جوانو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تیا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹے چے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹے چے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام اکھے آؤ انہیں آکھے موسیٰ علیکم السلام فرما دینے انہوں میرے نام دا کیویں پتہ لگیا کہنے لگا نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کل بیج سکتا ہے منوں تو آڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ کیوں یا جے پنڈ کوئی نہیں تو آنوں تے سواری دی لوڑے میں جتھوں بھی لے آکے دے واؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابا جدو یاد الہی تو پارے گئے آیا انہیں آسمان والوے کیا بدل دا ٹکڑا ہوا چھوڑ دا جا رہے آؤ اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تی آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرما دینے بابے دا اشارہ آیا بدل دا ٹکڑا زمین تی آ کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بیجو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بہنا تے بھول گیا فرما لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا دس کنیاں کو راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخہ نکل گئی آئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کی تھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کی تھا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آؤ عرض کی تھی نبی اللہ جڑے ویلے ماں دا آخری ویلا آیا ہوں میری اماں فرمایا بے پتر آیا جاؤ درہ جاندی وری ماں دے سینے نہ لگے جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے آت جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے میں جو مانگ دی رہی ہوں میرا پتر لے آکے دیندہ رہے آئے اج میں ٹر چلی آؤں میرے بعد کسے ماما بادیاں دعاواں نہیں دینی آؤ عرض کی تھی یا اللہ میں ایک کوئی دعا دے چلی آؤں جی میں 20 سال میری مندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرواد کر گئی نارو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دیکھلوں جی دی ماں مر گئی ہے موسیٰ کلیم کو ہے دور تے آئے تے عرض کی تھی او ولی تے میں نبی میں نو نبی نو دے کل بھیجے تے انہوں انہیں شانہ دیتی ہیں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلایا فرمایا کدے بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ہوتی ای بھی من لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا ہوا یہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ماں دی دعا نال بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابو اج بھی کھلا ہے یہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکتا ہے